بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دی گل حسین شاد ہوراں دے ناں۔ محبتاں دا اجیہا پیکر جیہنے ہمیشہ دوجیاں نوں سکون تے پیار دتا۔ حسین شاد ہوراں نال میری پرانی یاد اللہ رہی۔ جدوں میں لاہور آیا، پنجابی اخبار کڈھن دا سوچیا، اودوں جنہاں لوکاں نے میری حوصلہ افزائی کیتی، مینوں ایہہ تسلی دتی کہ رب دا ناں لے کے ٹر پئیے، فیر منزلاں مسافر نوں لبھن لگ پیندیاں نیں۔ حسین شاد ہوری روزگار بھلیکھا دے ایڈیٹر وی رہے تے ناگ منی وی اوہناں دی زیرِ ادارت چھپدا رہیا۔ میں نہیں جاندا شاد صاحب نال میری ملاقات کدوں تے کتھے ہوئی۔ جد وی ایہہ سوال اپنے آپ توں کیتا یا فیر ایہہ کوشش کیتی کہ اس طویل رفاقت دا پہلا سرا لبھاں، تے میں ہمیشہ ناکام رہیا۔ شاید ایہدی وجہ محبت نال لبریز اوہ لازوال تعلق ہے جیہڑا تہانوں اک خاص گہرائی توں باہر نکلن نہیں دیندا۔ جدوں تسی کسے خاص تعلق دے اثر وچ ہووو تے تہانوں ایہہ اندازہ ہی نہیں ہوندا کہ ایہدے آلے دوالے کی ہے۔ مطلب ایہہ کہ بعض رشتے تہانوں اپنی موجودگی وچ کجھ ہور سوچن نہیں دیندے۔ اوہناں دا اثر اس قدر ہوندا ہے کہ تسی اوہناں دے پچھوکڑ ول جان دی سوچدے ہی نہیں۔ تہانوں انج محسوس ہوندا ہے کہ جیویں ایہہ رفاقت صدیاں پرانی ہے۔ حسین شاد نال ابتدائی ملاقات دا احوال تھوڑا تھوڑا یاد ہے۔ اس ویلے شاد صاحب ریڈیو پاکستان لئی کم کردے سن، جتھوں ہمیشہ اوہناں نے اپنے گھر دا سلسلہ چلایا تے اپنے بالاں نوں رزقِ حلال کھوایا۔ حسین شاد صاحب نے جدوں میں روزگار بھلیکھا شروع کرن دی گل کیتی تے اوہناں اک لمحہ ضائع کیتے بغیر مینوں آکھیا کہ کوشش کرو، جے نیت صاف ہوئی تے رب سچا آپے بھاگ لا دے گا۔ حالانکہ اس ویلے سجن اخبار دا تجربہ کوئی ٹھیک نہیں سی، سجن ناکام ہو چکیا سی۔ ایہہ تاثر انتہائی مضبوطی نال موجود سی کہ لہندا پنجاب اس دھرتی دی بولی دی صحافت لئی سازگار نہیں۔ فیر میں جدوں ہفتہ روزہ بھلیکھا شروع کیتا تے پنجابی بولی دے اوہ مہان سیوک اس قافلے شریک ہو گئے، جنہاں نوں اک پاسے تے اپنی رہتل تے بولی نال عشق سی تے دوجے پاسے اوہ میرے نال رل کے ایہہ داغ وی مٹانا چاہندے سن کہ پنجابی صحافت دی بولی نہیں ہو سکدی۔ شروع شروع وچ بڑیاں اوکڑاں آئیاں، نہ کاغذ دے پیسے، نہ چھپائی دے۔ اور اس موقع تے جیہڑے لوک ساڈی فاقہ کشی دے ساتھی سن، اوہناں وچ شاد صاحب ہمیشہ نمایاں رہے۔ بھلیکھا اخبار دا دفتر چونکہ بہت سارے سجناں متراں دی ٹھار سی، دوجے شہراں پنڈاں توں کئی لوک آ کے تے رہائش وی رکھدے سن۔ سو جدوں کدی گل فاقیاں تے اپڑدی تے اسی اجیہے سجن دی تلاش کردے جیہڑا رزق روٹی دا سبب بندا۔ حسین شاد ہوری اکثر ساڈی ایہہ لوڑ پوری کر دیندے، حالانکہ اوہناں دے اپنے وسائل بڑے محدود سن۔ گھر دے خرچے، فیر سفید پوشی دا بھرم قائم رکھ کے حق حلال دا خاص خیال رکھنا، ایہہ کوئی سوکھا کم نہیں سی۔ ایہدے باوجود اوہ سخی آدمی سن۔ اپنے دوستاں دا خیال رکھنا اوہناں نوں رب ولوں صفت وانگوں عطا سی۔ میں سمجھدا ہاں کہ پنجابی بولی دی بقا لئی جنا کم حسین شاد نے کیتا، اج کل دے ٹھیکیدار اوہدا تصور وی نہیں کر سکدے۔ ایہہ ٹھیکیدار جیہڑے بولی نوں کاروبار دا ذریعہ بنا کے اپنے بوجھے بھر رہے نیں، ایہہ اس خلوص نوں نہیں جاندے جیہڑا حسین شاد دے مزاج دا حصہ سی۔ اوہناں دی کل حیاتی پنجابی بولی تے رہتل دی سیوا کردیاں گزری۔ اوہناں نوں ایہہ اعزاز وی حاصل ہے کہ اوہ پنجابی دے دو وڈے اخبار اوہناں دی ادارت وچ کامیاب ہوئے۔ پہلا بھلیکھا تے دوجا روزگار خبراں۔ حسین شاد صاحب دی ادارت وچ جاری ہون والے ایہناں دوواں اخباراں نے اک زمانے وچ پنجابی صحافت دا ناں اچا کیتا۔ فیر جدوں ضیاء شاہد صاحب دی صحت خراب رہن لگ پئی تے اوہناں روزنامہ خبراں بند کر دتا۔ میں بہت کوشش کیتی کہ کسے طرح روزگار خبراں زندہ رہوے، پر خبرے گروپ دیاں اپنیاں مجبوریاں نیں، جنہاں پاروں اوہ پنجابی دے اخبار نوں بند کرن تے مجبور ہو گیا۔ حسین شاد ہوراں دا خبراں چ کم کرن دا تجربہ کوئی چنگا نہیں سی رہیا۔ ایہدی مڈھلی وجہ شاد صاحب دا نرم خو ہونا تے ضیاء شاہد دا سخت رو ہونا۔ ضیاء صاحب حسین شاد صاحب دا احترام کردے، پر کئی واری اجیہیاں سخت گلاں وی کر جاندے جیہڑیاں حسین شاد صاحب جیہے وڈے بندے تے اچی شان دے مطابق نہ ہوندیاں۔ اخیر اوہناں نے روزوار خبراں چھڈن دا فیصلہ کیتا تے اپنے آپ نوں اوہناں سرگرمیاں تیکر محدود کر لیا جیہڑیاں خالصتاً ادبی سن۔ حسین شاد ہوراں کدی وی اپنی عزت نفس نوں مجروح نہیں ہون دتا۔ بڑے باوقار انداز نال حیاتی گزاری تے آخری ویلے تیکر اس وقار تے احترام نوں برقرار وی رکھیا۔ اک اجیہا سفید پوش انسان جیہدا ادبی حلقیاں وچ اچا مقام سی، کوئی نہیں جاندا کہ اوہدی سفید پوشی دے پچھے کی سی۔ شاد صاحب نے ہمیشہ اپنی اس سفید پوشی نوں برقرار رکھیا۔ اوہنے کدی کسے اگے ہتھ پھیلایا تے نہ ہی اپنیاں غرضاں دس کے ایہہ احساس ہون دتا کہ اوہ ضرورت مند نیں۔ ساڈے سماج دا اک اجیہا کردار جیہڑا ہمیشہ دوجیاں دی مدد کردا رہیا، آپ دکھ سہہ کے دوجیاں دیاں پریشانیاں دور کیتیاں۔ دنیا نوں سبق دے گیا کہ بیلیو، تہاڈے تے خواہ کس طرح دا ویلا وی ہووے، تسیں کدی وی کسے پریشانی نوں اپنے چہرے تے نہیں آؤن دینا۔ ظاہر ہے، جدوں تسیں ایمانداری نال حق حلال دی روزی روٹی کماؤ گے، تے فیر تہانوں آزمائشاں دی صورت وچ ایہدا مل وی تارنا پوے گا۔ تے جے آزمائشاں تہانوں ہرا دتا، تے فیر سمجھ لو، تسیں دنیا دے کروڑاں لوکاں چوں اک ہو، جیہڑے اپنیاں لوڑاں پوریاں کرن لئی اپنی عزت نفس تے وقار دا سودا کر لیندے۔ پر جے کر تسیں ایہناں آزمائشاں نوں زیر کر لیا، ایہناں توں جت گئے، تے فیر سمجھو تہاڈا شمار رب دے دوستاں چ ہون لگ پیا۔ مطلب، تسیں رب دے ولی۔ ایہہ صفت حسین شاد ہوراں چ موجود سی۔ اوہناں نے آزمائشاں توں جت کے ثابت کیتا کہ جے تسیں اپنے رب نال یاری لا لوو، اوہدیاں منو تے اوہدی مخلوق نوں راضی رکھو، فیر دنیا دی کوئی طاقت تہانوں زیر نہیں کر سکدی۔ اج حسین شاد ہوراں دی 9ویں برسی ہے۔ اوہ بے حساب یاد آ رہے نیں۔ اوہناں دیاں گلاں، ہسدا وسدا چہرہ، اوہناں دی موجودگی دا احساس تے اوہ ڈھیر یاداں جیہڑیاں میتھوں اک لمحے لئی دور نہیں ہوندیاں۔ حسین شاد ہوری ساڈے لئی اک اجیہی نصیحت دا روپ سن، جیہڑی بندے نوں اپنے رب دی راہ پا کے عزت نفس دا تحفظ کرنا سکھاندی ہے۔ حسین شاد ہوری جڈے اچی پدھر دے لکھاری سن، اونے ہی عظیم انسان سن۔ حالانکہ بہت گھٹ ہوندا ہے کہ تسیں شہرت، عزت تے کسے خاص شعبے وچ اچا مقام حاصل کر لوو تے ایہدا غرور تہاڈی شخصیت دا حصہ نہ بنے۔ حسین شاد ہوراں عزت تے شہرت نوں کدی وی غرور نہیں بنن دتا۔ جیویں اوہ پہلے دن عاجز تے رب دے شکر گزار سن، اخیری ویلے تیکر اوہناں دے مزاج وچوں ایہہ انکساری نہیں گئی۔ اج شاد صاحب دی برسی دے موقع تے میں اپنے برخوردار وقار حسین شاد نوں آکھاں گا کہ برخوردار، جیویں اوہناں نے تہاڈی تربیت کیتی، تسیں اپنے کردار توں ثابت کیتا کہ رزق حلال وچ کنی برکت ہوندی ہے۔ سانوں اس رزق حلال دی تاثیر تہاڈے کردار وچ وکھائی دیندی ہے۔ رب سچا تہانوں تے تہاڈے بچیاں نوں اس راہ اتے ثابت قدم رکھے تے ہمیشہ ہمیشہ لئی باعزت تے باوقار رہوو۔ اس دعا نال اجازت دیو کہ رب سوہنا حسین شاد ہوراں نوں جنت الفردوس وچ اچا مقام دیوے تے سانوں سب نوں اوہناں وانگوں باوقار انداز نال حیاتی گزارن دی ہمت، حوصلہ تے توفیق دیوے۔ کل فیر ملاں گے کسے نویں موضوع نال۔ اج لئی اینا ہی، اجازت دیو۔ رب راکھا۔